بیگم، چاہ دا گھٹ دے چا، کم تے جانا، منڈے نوں لیٹ ہوندی پئی تے مینوں وی کوئی گل کرن والی اے۔ اوئے ہوئے، لگی تے کھلی آں، ویکھ نہیں رہیا، میں اوہی کم کردی پئی۔ اک تے تہاڈا سویر نال ایہہ بڑا مسئلہ اے۔ اٹھو تے تہانوں دیو تے تسی جاؤ۔ کی آکھیا کہ گوانڈھیاں نوں ٹکر کھانا، ناشتہ کرویسیں تے کم تے جاسیں تے پیسے لے آسیں۔ تے میں اوہی کر رہی آں، میں صبح کی کر رہی آں؟ اماں جی، تسی ناشتہ لیٹ دیندے ہو، اماں جیلے دکان تے جاندے ہو، اتھوں وی گلاں سننیاں پیندیاں، شام نوں گھر لیٹ آنے، تھوڑیاں سننیاں پیندیاں۔ اس تاں گھروں باہروں تنگ ہوئے پئے آں، جاوے بندہ کیہڑے پاسے؟ وے لمبوا، جے توں ٹائم نال سوویں، موبائل دی جان چھڈیں تے تینوں صبح جاگ آوے۔ بیگم، گل تاں توں صحیح کردی پئی۔ اینے آپاں نوں پیسے نہیں دیندا، جنے پیسے تے ضائع کریندا۔ ذلیل دا بچہ نہیں تاں۔ واہ اماں جی واہ، جدوں تسی آپ ساری ساری رات موبائل تے لگے رہندے ہو، او تہانوں نظر نہیں آندا، تہانوں میرا موبائل ہی نظر آندا ہے، پیکج میرے نظر تہانوں آندے نے، میں کما کے نہیں لیانا۔ باہر کم والے چیردے نے، اوتھے موبائل او نہیں چلاندے تے راتی جھٹ چلانا ہوندا ہے۔ آہو پتر آہو، تینوں ماں دی گل ہی غلط لگنی ہے۔ اے چاہ پکی پئی، پی کے تے جاؤ کم تے۔ مینوں تے اگے گرمی لگی جان ڈئی ہے۔ ٹھیک ہے، ٹھیک ہے اماں جی۔ اینوں تاں 24 گھنٹے گرمی ہوندی، تتی تتائی رہندی ہے، پتہ نہیں بیگم نوں ہے کی۔ اماں دا پارا ہن ہائی ہو گیا ابا جی۔ توں ٹینشن نہ لو، ہن میں پارا لو کر لینا، تیں گراہ کھا تے کم تے چلیا۔ ٹھیک ہے۔ ہائے اللہ، پتہ نہیں پکھا کیوں نہیں چلا، اک تے باہر میں نکلی۔ مینوں لگدا پکھا وی پٹاکا مار گیا۔ میں کہیا چٹکی جناب، ذرا ادھر آؤ، پکھے نوں ویکھو کی ہو گیا ہے۔ ہن کی نواں کٹا کھل گیا، کی ہویا پکھے؟ کی ہویا؟ پٹاکا مار گیا ہے۔ توں تاں ہے ہی منحوس۔ جدوں تینوں میں پرنا لیاندا نا، ادھر میرا میٹر کٹیا گیا۔ ہن توں اندر وڑی تے پکھا کے پٹاکا مار گیا۔ کاش کدی توں وی پٹاکا مار جاندی، اس عذاب توں میرا جنڈا چھٹ جاندا۔ میں تاں نک تے آ گیا۔ نک تے آ گیا؟ ایہہ خراب ہون والی چیز ہو جاندی ہے، ایہدے وچ میرا کی قصور ہے؟ او لمبوا، اورے آ نا، پکھے نوں ویکھ۔ لمبو نوں کی کہنا جے، او تے کم تے چلا گیا ہے۔ جے لمبو کم تے چلا گیا نا، میتھوں تے مڑ سہی نہیں ہوندا۔ مینوں کوئی ڈنڈا لیا دے تے میں بھنوائی رکھنا، تے توں مڑ ہیٹھ بیٹھی رہویں۔ میں کہہ رہی ڈنڈے نوں توں چھڈ تے بندے نوں لیا۔ کی میں بے غیرت ہاں؟ ہن میں بندے سداں وا؟ میرا مطلب ایہہ نہیں توں بے غیرت ہے۔ میں کہہ رہی کسے الیکٹریشن نوں لیا۔ یعنی کہ مستری نوں سد لیا۔ ہاں جی۔ آپاں ہنے فون۔ اینی زیادہ گرمی ہے، میرا تے ایڈا دل گھابری جا رہیا ہے۔ بیگم جی، آپاں فون چا کرنا ہے مستری نوں۔ فون چا کرنے آں۔ بہت گرمی ہے، برا حال ہے گرمی۔ ہیلو بھائی، السلام علیکم۔ یار، ساڈا چھت والا پکھا خراب ہو گیا تے گرمی بڑی ہے، ابھی پہنچ۔ یار، سارے کم چھڈ دے۔ ہاں، ہنے۔ اچھا، اچھا، ٹھیک ہو گیا، آ رہے ہیں۔ کنی دیر چ آوے گا؟ اسی اونی دیر چ گرمی چ بیٹھے رہواں گے۔ او میرا بھنوئیا نہیں ہے بھئی ہنے آ جاسی۔ اس مرضی نال تیرے کول فون کیتا۔ تیرے بھنوئیے ایہہ کم کردے نیں؟ او نہیں، او مستری ہے۔ السلام علیکم۔ وعلیکم السلام جی۔ جی استاد جی۔ پکھا تہاڈا خراب ہویا ہے؟ جی جی، ساڈا ہی خراب ہے۔ اماں ساڈی تے جیہڑا نا کوڑ پائی کھلوتی ہے۔ ہاں جی، آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ حالے تک نہیں بندہ آیا۔ اوئے آ جاندا ہے۔ لے۔ اوئے ابا جی آ گیا، مکینک صاحب آ گیا۔ ہن بلا۔ آ جاؤ مکینک صاحب۔ جی، السلام علیکم جی۔ وعلیکم السلام۔ ہاں جی، کی مسئلہ ہویا جی؟ وے بھراوا، ایہہ پکھے نوں ویکھ، پتہ نہیں کی ہو گیا، پٹاکا لگدا ہے مار گیا۔ اے بی بی، او تہانوں کنے کہیا تسی چھرریاں پٹاکیاں دی دکان گھر چ کھول کے رکھو؟ او بھائی، میری بیگم کہہ رہی ہے کہ پکھا پٹاکا مار گیا۔ توں تاں کہنا چھریاں پٹاکے نیں۔ ساڈے گل کی مرنا پا رہے؟ تینوں پتہ ہے شہرداری، پولیس آ گئی تے پھدینا۔ باجی، اماں دی گلاں چھڈو، پکھے نوں ویکھو۔ او جناب، او میں تے پکھا ہی ویکھ رہیا۔ مستری صاحب، پکھا ایتھے نہیں ہے جدے ویکھی جانا، پکھا اتے ہے، چھت تے۔ او جناب، او تسی فکر نہ کرو، او میں تے بڑے بڑے پکھے ٹھیک کر دتے نیں۔ ایہہ پکھا تے چیز ہی کوئی نہیں۔ میں تے ڈنڈے والا پکھا وی صحیح کر لینا۔ کی مطلب تیرا؟ او مطلب ہے جیہڑا او ڈنڈے والا پکھا نہیں ہوندا اچا جیہا، او وی صحیح کر لینا۔ اسی ویچ دتا، صرف آہ صحیح کرنا۔ ہور تے ہور میں پڈسٹل فین نہیں چھوٹا جیہا ہوندا، میں تے او وی صحیح کر دینا۔ توں مستری ہے کہ جلاد ہے، کی مسئلہ تینوں؟ جی میرا کم ہی پکھے صحیح کرنا جناب، تسی گل نہیں میری سمجھے۔ ادھر پکھا نہیں ہے۔ ہیلو بھائی۔ او جناب، او تہانوں کی پتہ ہے؟ او میں تے پکھا ہی ویکھ رہیا۔ او مستری صاحب، جیہڑے کم واسطے تہانوں لیاندا اے نا، تسی اوہ پکھا ویکھو، تسی تاں اینگن مینگن پئے کردے نیں، کوئی گل اے کرن والی؟ او جی، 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 میں جناب ویکھو، میں تاں پکھے صحیح کرن آیا۔ ایڈی کیہڑی گل اے، میں کر لیندا صحیح۔ کی ہویا بھئی پکھے نوں؟ ہو رہیا اے۔ لو جی، پکھا تہاڈا تے ہو گیا ٹھیک۔ شکر اے، ہن تسی پکھا صحیح کر دتا اے۔ ہن ایہہ دسو، پیسے کنے؟ او چھڈو جی پیسے، ساری زندگی پیسے کماندے رہنے آں۔ اوئے انھی جیپ، توں پیسے دس کنے نیں؟ اوئے ابا، ایہہ پکھے صحیح کرن والا لگدا اے؟ مینوں تے کوئی ٹھرکی لگدا پیا۔ بھائی نہیں ٹھرکی لگدا، اک واری آپاں کم نبیڑیے تے باقی گلاں بعد دیاں۔ اچھا۔ چپ رہ۔ چلو بھائی جی آؤ اور پیسے دے دیے۔ ہیلو۔ ہاں جی، جی۔ ہیلو، پیسے دے دیے۔ ہاں جی، اچھا جی، آؤ جی۔ چاؤ بیگ۔ آؤ جی۔ چل ٹر بھائی۔ ہاں بھائی، بولو کنے پیسے؟ اے لیو جناب، او جناب، تسی مجبور کر رہے ہو۔ نہیں، نہیں ابا جی، پیسے دیو ایہنوں، مطلب ٹورو۔ توں بھائی پیسے پھڑ۔ اچھا جی۔ جلدی پیسے دیو ایہنوں۔ توں کوئی میرے مامے دا پتر ایں۔ ایدھر، ایدھر، ایدھر۔ پیسے دے نا جی مستری صاحب۔ تے پہلے میری ہن گل سن لو، پیسے لے لے نے؟ جی، جی۔ تے پوڑیاں توں تھلے ہو جا۔ جے تینوں میں اس گلی وچ ویکھ لیا، جی۔ میں تیرے پچھے کتے لا دینے۔ او نہیں جی نہیں، پکھے تے ویکھو خراب ہوندے رہندے نیں جناب۔ تہاڈا کدی وی پکھا خراب ہووے، تہاڈی کدی فریج خراب ہووے۔ نہیں جی، ساڈا کچھ وی نہیں ہوندا۔ اسی تیرے کول لے آساں، توں ایدھر نہیں آؤنا، چل۔ میں حاضر ہاں جناب۔ آ ڈنڈا چا لے، کوئی نہیں جاؤ۔ نہیں، نہیں، میں ڈنڈا لیاواں؟ جاندا پیا۔ ذلیل انسان نہیں تاں۔ اسی بغیرت آں؟ گالی مار دے۔ ابا توں ابا ایہہ مستری نوں فون نہیں کردا۔ چل گھر چل۔ ہاں بیگم، مستری تاں ہن گیا وگ۔ ہن توں دس، اوہدے وی اکھاں چ اکھاں پا کے کیوں ویکھ رہی؟ کی اکھاں چ اکھاں پا کے ویکھ رہی سی؟ پکھا بنا رہیا سی تے ویکھ رہی سی، پکھا بن رہیا۔ آکھیا میں کی ویکھ رہی آں؟ توں اوہدے نوں ویکھ رہی ایں، اوہ تیرے نوں ویکھ رہیا، تے میں تہاڈے دوواں نوں ویکھ رہیا سی۔ میری جان، تسی ایویں نہ تتے پھٹے ہووو۔ اوکے، ایہہ ویکھ رہی سی تے پکھا صحیح ہو گیا نا، میں تے اس واسطے کر رہی سی نا، تینوں پتہ اے نا اج کل مہنگائی دا زمانہ اے، ایہہ کرنا پیندا اے۔ تے فیر دس توں کنے پیسے اوہ لے کے گیا؟ 200 پورا روپیہ لے گیا۔ 200؟ 200 تے اج کل بال نہیں لیندے۔ تے تیرے کول 200 لے گیا، ایہہ کیتا اے تے 200 کہنا، میں تے تیرے فائدے کرنی آں۔ اچھا، اچھا بیگم، ہن مینوں سمجھ آئی۔ ہاں۔ ہائے۔ ہاں۔ مزید اچھی تے فنی ویڈیوز دیکھن واسطے تہاڈے اپنے چینل بھٹی دا ڈیرہ نوں لائک، فالو، شیئر تے سبسکرائب ضرور کر لو تاکہ ساڈیاں آن والیاں اچھی تے فنی ویڈیوز تہاڈے تک پہنچ سکن۔ شکریہ۔